اور بابا یاسین شاہ صاحب دی والدہ دی واسطے سورۃ فاتحہ بسم اللہ الرحمن الحمد مل کے باواز بلند سلوات نہایت واجب القدر موالیان حیدر قرار محبان اہل بیت قبل اس دے کہ میں نوکری شروع کراں دعا کرے نا کہ میرے پاک وارث تہاڈا اس دربار عظیم وچ ٹرایا عبادت شمار فرما سیدزادے دا پر خلوص اہتمام خلوص نیت نال پھوڑی بچھائی ذاکران دی پڑھائی اہل بیت محمد دا پاک خالق اپنے عظیم دربار وچ عبادت شمار کر جتنے مومن موالی ازادار دور دراز گرد و نواتوں دربار حسین اس تشریف کرنا آئے ہو اپنے دلان دے وچ نیک خواہشاں لے کے آئے ہو اس ذکر دا صدقہ میرا پاک مولا تہاڈیاں تمام دلی حاجات پوریاں فرما ذکر پاک دے وارث تہانوں کل دنیا دے دکھاں تکلیفاں تو محفوظ رکھے سادات دے وہڑے قیامت تک بسدے رہن اس نازک اور پر کٹھن دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رہے مریے حسین حسین کریں دے اٹھیویے علی علی کریں دے دامن پنجاں تے 12 دا ہووے ہاتھ اساں گناہگاراں دا ہووے بزرگ ذاکراں دے وچوں ایک مولا دے بڑے عظیم مداح ہو گزرن خادم حسین آصفی صاحب انہاں دیاں 2 لکھیاں ہوئیاں لینا میں جناب دی نظر ابتداء مجلس ہے سید زادے دا خلوص ہے وہ فرمائندن جڈاں میں مر ونجاں میرے منہ تے ملاح خاک کربل دی جڈاں میں مر ونجاں میرے منہ تے ملاح خاک کربل دی کیوں فقط ہکو بہانہ ہے خدا کو منہ دکھاونا انہا ہتھا دی خیر ہوئے بھائی بسم اللہ آل محمد تھانو آباد و شاد رکھیں تو سجیو تھوڑے بچڑے جیمن جو بات حقیقت ہے اسے صاف کریں گے عادل کے پرستار ہیں انصاف کریں گے کٹ جائیں زبانیں یا چڑھیں دار پہ ناصر خاتون کے دشمن کو نہ ہم معاف کریں گے میری مخدومہ دی عظمت تے مل کے باواز بلند صلوات پڑھیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین مل کے صلوات الذی قیلا فی
अरसलनाक इल्ला रहमतल लिल आलमीन सलवात। काल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हुसैन मिन्नी व अना मिनल हुसैन ईमान कुल है पाक अली उंदा पाक ईमान बतूले ते सरवर ते पाक खदीजा दी दो जगते जान बतूल। पंज तन दे नूरी जलसे विच सब दी पहचान बतूले ते जैको साकिब खुद कुरान पढ़े ओ पाक कुरान बतूल। शाला बस दे रहा हूँ बिस्मिल्लाह। बनावट या तसन्नो दा आदि नहीं, लेकिन इस समाज दे विच सादगी भी जुर्म है, शरीफ होना भी जुर्म है। शरीफां दा जिक्र शरीफां नूं भी चंगा लगदा है। कदीमी अज़ादार ज़ाकिर गर मजमा तुहाडी मुहब्बत वेख के चार लाइना होर जनाब दी नज़र करना चाहना। अर्ज पे करे ना हर दुश्मन ज़हरा लानतीए भावे जेड़ा कोई प्रधान होवे कहीं रियासत दा शहजादा होवे या नगरी दा सुल्तान होवे। कुरान करेंदा लानत उसते भावे पढ़दा नित कुरान होवे उंदे नाल रसूल दे सांगा कोई नहीं भावे जेड़ा रानी खान होवे। हाथ बुलंद करके बोलो हैदरी माशाल्लाह। आबाद शाद रहो। आले मुहम्मद थानू हर्षां दे रंग लामन। सैयदजादे ने खलूस नाल फूड़ी बिछाइए ते बाबा तुसां जानदे हो जो साडे शियां दे इमाम हिन 12 ना ही 11 हिन ते ना ही 13 हिन। बाबा ज़वार शाह जी जे शियां ने 13वां इमाम कहनू मनना होवे आ ते पाक उम्मुल बनीन दे पाक चंद सरकारे अब्बास नू मने। लेकिन साडे वस दी बात नहीं ना। हिन 12 साडे बंदियां दे बनाए हुए नहीं, हिन अल्लाह दे बनाए हुए, अल्लाह दे मुंतखिब कीते हुए, अल्लाह दे चुने हुए, अल्लाह दे भेजे हुए हिन 12। ये वो 12 हिन जिन्हां दे मुतल्लिक मिठड़े ते प्यारे मदनी दी मोतबर हदीस है जो साडा पहला भी मुहम्मद है, साडा दरमियानी भी मुहम्मद है, साडा आखिरी भी मुहम्मद है, असा सारे दे सारे मुहम्मद। हदीस दा तर्जमा करके अल्लामा इकबाल ने 4 लाइना लिखियां। वो फरमाइंदे पैन खालिक ने कुछ इस तरह से उतारे हैं मोहम्मद, हर दौर में हर शख्स को प्यारे हैं मोहम्मद। अक्सर दरे बतूल पे जबरील ने सोचा पैगाम किसे दूं, ये तो सारे इमाम इन 12 हिन अल्लाह दे बनाए हुए, अल्लाह दे चुने हुए। कुछ जिन साडे बंदियां दे बनाए हुए इमाम।
وہ تھوڑے ہیں، انہاں تھوڑیاں دا سلوک کوئی نہیں، انہاں 12 دا سلوک ہے۔ جے ساڈے پہلے ہادی نے ایک چیز نو حرام فرمایا ہے تے ساڈے 5ویں ہادی 8ویں ہادی 9ویں ہادی 12ویں ہادی تک انہاں اس چیز نو حرام قرار دیتا ہے۔ 12 دے 12 خوش نصیبی ہے جو ساڈے 12 دے 12 ہن سید جڑے قدیمی ازادار بیٹھے ہو، 12 دے 12 سید ان 12 دا مزاج ہکے، 12 دی گفتگو دی تاثیر ہکے، 12 دا ظاہر بھی ہکے، 12 دا باطن بھی ہکے۔ جڑے ساڈے بندیاں دے بنائے ہوئے ہن او ہن تھوڑے، انہاں دا سلوک کوئی نہیں۔ ساڈیاں گھراں دے وچ ماواں بھیڑی ہن دانے صاف کر دیاں آٹا پہاون واسطے، بابا زوار شاہ جی جٹکا دیہاتی ماحول ہے نا، او ماواں بھیڑی دانے صاف کر دیاں آٹا پہاون واسطے، بھاویں پو مانگ ہووے تے بھاویں جیٹھ ہاڑ ہووے، او پتہ اس نو ہوندا ہے جائیں اوکھیاں ہو کے ایڈی سردی دے وچ یا اتنی گرمی دے وچ بابا جی دانے چھنڈنے پرونا نال چھجاں نال دانے صاف کر کے تے بوریاں انہاں وکھریاں بھر لینیاں، بڑیاں اوکھیاں تے مشکل نال او دانے صاف کریندیاں۔ جیسے لو دانے صاف کر کے رکھ لویں تے دیگر شام آون والا بھاویں جیڈا ہی کوئی پیارا ہومنے او وچوں جڑا کڈھیا ہویا ہوندا ہے، اے ساڈے تے بندے سدے نے اس نو چھنڈک، او چھنڈک جڑا وچوں کڈھیا ہے بھی یہ انہاں ورگا صاف نہیں، او شام دیگر آ کے تے شام دیگر او آ کے وچوں چنیا ہویاں دے وچ مرچا رلاوے۔ اسی ہی وانے آئے بھی وہ جڑے چنے ہوئے ہیں صاف کیتے ہوئے ہیں انہاں وچ اپنے بنائے ہوئے نہ رلاؤ۔ جی میں پڑھدا پیا اگوں مجمع داد نہ دے وے تو پھر اللہ ہی حافظ ہے۔ میں ایک مثال دیندا پیا، تساں تا بہت سونا پہ بول دے ہو نا، میرا گھر ہے، میں کوئی ذاکری تو نہیں منوامنی، میں دعا پنن دی خاطر حاضر ہویا۔ ساؤنڈ چنگا پیا چلدا ہووے، ذاکر بار بار اپریٹر نو آکھے ساؤنڈ نہیں ٹھیک، ساؤنڈ نہیں ٹھیک، ساؤنڈ ہو بھی ٹھیک، پھر اس دا اللہ حافظ ہے۔ او خالق دے چنے ہوئے چھڈ کے جڑا بندہ جان بجھ کے اپنے جے پیر بناوے انہوں کون بچاوے۔ سبحان اللہ۔ خالق دے چنے ہوئے ہور، ساڈے بندیاں دے بنائے ہوئے ہور۔ او خالق دے چنے ہوئے چھڈ کے جڑا بندہ جان بجھ کے اپنے جے پیر بناوے انہوں کون بچاوے۔ میں ایک مثال میرے سامنے آ گئی ہے لیکن میں دیندا نہیں، شعر ایسا سناواں اپنی وضاحت آپ بیان کریں۔ دوسری لائن تے مزید غور کرنا ہے بھی بڑا سونا استقبال کیتا نے، پھر سن لو۔ خالق دے چنے ہوئے چھڈ کے جڑا بندہ جان بجھ کے اپنے جے پیر بناوے انہوں کون بچاوے۔ انا مدینۃ العلم و علی بابوہا، علم دا
شہر نبی دروازہ پیر علی جیڑا در تو چوری جاوے انہوں کون بچاوے. کیا کہنے بھائی تواڈے سنن دی کیا بات ہے بھائی. تواڈی معرفت نو سلام آباد و شاد رہو. 12 ہور ساڈے بنائے ہوئے ہور تعداد دا بھی مینوں پتہ ہے جی ہاں. ساڈے بنائے ہوئے ہور اللہ دے بنائے ہوئے ہور. اے درود ڈبلنگ بھائی جان تھوڑی جی گھٹامی. اے درود ابراہیمی 5 تن تے نازل ہوئے. اے درود ابراہیمی 5 تن تے نازل ہوئے. تطہیر دیا اندر بابا زوار شاہ جی اے ویڑا کامل ہوئے. مولا دے مداح خان میرے بھائی جان بہت خوبصورت مولا دے مداح تشریف فرمائیں لیکن ان میں ممبر پاک چھڑے ساں تے اوپر سے شیر تو سزایا کر چھوڑے آئے. دوبارہ جناب دی ہے سے قصیدے نہ روزانہ لکھے ویندن تے نہ ہی ہر مقام تے پڑھے ویندن. اے درود ابراہیمی 5 تن تے نازل ہوئے. تطہیر دی آیت اندر اے ویڑا کامل ہوئے. جڑا سجیوں کھبیوں پھاڑ کے ایرے غیر بندیانو صلوات دے اندر پاوے انہوں کون بچاوے. جوانی نصیب ہوگی بھائی. مدینہ محمد دا مدینے دیاں سونیاں گلیاں نبیاں دا سردار نبی 1,24,000 پیغمبر دا سردار نبی پاک حسنین دا پاک نانا اپنے نواسیانو کالی کملی تے سوار کر کے واللیل والیاں زلفاں واگا نپا کے مدینے دیاں گلیاں دی سیر ودے کریں دین. رستے دے وچ بازار دے وچ ایک بابا ملیا سرکار نو. سبحان اللہ سواری کیڑی سونی مٹھڑا تے پیارا مدنی اس صحابی دے پاسے دیکھ کے فرمیندن حسنین نو مہر تے چاکے فرمایا پاک نبی نے. حسنین نو مہر تے چاکے فرمایا پاک نبی نے. کیا جنتاں دے مالک اے مینوں دسے اے ذات جلی نے. ان سرداراں لج پالاں دی ماں دے قاتلاں دا
جڑا بندہ جرم لکاوے انہوں کون بچاوے. حسین منی والا قصیدہ پڑھنا. اچھا جی تعمیل. آل محمد تھانو آباد و شاد رکھے. ذکر دے وارث تھوڑیاں نسلاں تے رحم فرما. حکم پرزور جو محسن کائنات سرکار حضرت امام حسین علیہ السلام بادشاہ دی عظمت نبیاں دے سردار نبی دی موت بر حدیث الحسین منی و انا من الحسین. وہ قصیدہ میں پڑھدا ہم اتھے بھی کئی دفعہ پڑھیا لیکن اج پھر پرزور حکم سادات عظام دا میرے جوان بزرگاں بھائیاں دا حکم دی تعمیل. اس حسین بادشاہ دی عظمت جڑا حسین سخی بھی ہے جڑا حسین کریم بھی ہے. سخی تو اس نو وادن جس کو کوئی شے منگیے تو وہ دے چھوڑے. کریم کہیں کو وادن کسے مرید ملنگ سید نو آکھیا بھی سید زادہ تو آڈا دادا بڑا سخی آئی. مرشد انہاں کو کسے روٹی منگی آئی تو انہاں 70 اٹھاں دی قطار چا دیتی آئی. سرکار اے فیروزہ جیڑا ہے اے عطا کر دیو. سید آکھیا بھی واسطہ بہوں بڑا دیتا ہے لہایا دیتا تے ملنگ پا کے آدھے سرکار کیویں پیا لگتا ہے. سید فرمایا پتر اگے سخاوت ویکھی گئی تے ہن جلالت نہ ویکھی. سخاوت بھی ڈاڈھی جلالت بھی ڈاڈھی. سخی بھی ہے کریم بھی ہے. گل بھول تو نہیں گئی. سخی ہوندہ ہے جس کو لو منگیے تے وہ دے چھوڑے بھئی بڑا سخی ہے بھئی کیا بات ہے. کریم کہیں کو وادن جس کو لو نام ہی منگیے تے وہ تام ہی عطا کر. اس واسطے کائنات ایسی ہستی فقط حسین ہے. رسول آکھیا ہے سن لو کل درین ہے. رسول آکھیا ہے سن لو کل درین ہے. رسول آکھیا ہے سن لو کل درین ہے. حسین منی و انا من الحسین ہے. انہا ہتھاں دی خیر ہوئے بھئی اے ہاتھ کسے کمینے دے محتاج نہ ہو. من بسم اللہ کرام. آباد و شاد رہو زندہ و سلامت رہو. میرا حسین تھن ورشاں دے رنگ لاوے. پہلی لین دا بڑا سوہنا استقبال کیتا نے دوسری لین تے مزید غور کرنے. رسول آکھے آئے سن لو کل درین ہے. رسول آکھے آئے سن لو کل درین ہے. حسین من و انا من الحسین ہے. حسین من و انا من الحسین ہے. میری اکھیاں دی ٹھنڈ تے دل دا چین ہے. میری اکھیاں دی ٹھنڈ تے دل دا چین ہے. حسین من و انا من الحسین ہے. سبحان اللہ الحمدللہ. میں بسم اللہ کرا. مدینہ محمد دا مدینے دیاں گلیاں جنہ گلیاں دیاں قسمہ اللہ قرآن چٹھائیں. نبیاں دا سردار نبی سرکار حضرت امام حسین علیہ السلام نو اپنے نفیس ہتھاں تے چاہ کے مدینے دیاں گلیاں دی سیر ودے کریں دن. سامنے صحابہ آ گئے اکٹھے ہو کے یا رسول اللہ تُسا ہر ویلے اس اپنے نواس حسین نو چائی ودے راندے ہو. یا رسول اللہ تُسی تھک دے نہیں یہ تھانو بڑا ہی پیارا ہے حسین. نبیاں دا سردار نبی صحابہ دے مخاطب ہو کے فرمائیں دن میرا حسین صرف مینوں ہی پیارا نہیں. آؤ میں تھانو دساواں حسین کس کس نو پیارا ہے. میں تو ود کے خدا نو پیارا ہے. میں تو ود کے خدا نو پیارا ہے. دین دی قسمت دائے ستارے. دین دی قسمت دائے ستارہ. ساڑیاں رسالتاں دا زیب حسین ہے. ساڑیاں
حسین ہے حلالیاں موالیاں دا قبلتین ہے اچھا یا رسول اللہ یہ تھوڑے نالو ود کے حسین اللہ نو پیارا ہے اتنا مرتبہ اتنا مقام تھوڑے اس نواز حسین دا نبیاں دے سردار نبی دے چہرے تے مسکراہٹ آئی صحابہ دے مخاطب ہو کے فرمائندن میرے نواسے دی عظمت سننا چاہندے ہو او میں تو اپنی زبانی دساواں اگر میرے حسین دا دل بن جاوے اگر میرے حسین دی مرضی ہوئے اگر میرے حسین دا دل جڑ جاوے تا وقت ہوندہ کیا ہے دل تے جے آوے سے تا اجڑے وسین دے حسین سخی زندہ باد سادات عظام زندہ باد تسا مومن زندہ باد نبیاں دا سردار نبی صحابہ دے مخاطب ہو کے فرمائندے میرے حسین دی مرضی دی بات ہے اگر میرے حسین دا دل جڑ جاوے تا ہوندہ کیا ہے دل تے جے آوے سے تا اجڑے وسین دے دل تے جے آوے سے تا اجڑے وسین دے پل وچ رب تو گل من ویندے پل وچ رب تو گل من ویندے کیوں خدا دے نال جب کوئی اس دا لین دے رہے خدا دے نال جب کوئی اس دا لین دے رہے ملائکہ اس دی آکے چم دہن نہ لین ہے سارے بولو شام دا وسدہ راہب ہسدہ ہویا نبیاں دے سردار نبی دی پاک بارگاہ وچ آیا ہسدہ ہویا چاچا جی دنیا روندی ہوئی آندی گئی راہب پہلا شخص جڑا ہسدہ ہویا آیا کیوں ہسدہ ہویا آیا پچھوں اس نو دساون والے دسن والے اس نو اتنی تسلی دیتی آئی جو جڑا ناممکن ہوئے کائنات دا کوئی کام بھی ہوئے تے ہوئے ناممکن او مدینے آلے محمد دے شفا خانے بچوں حل ہو ویندے ہسدا ہویا آیا حسین بادشاہ نے ڈٹھا روندہ ہویا والے آئے حسین بادشاہ نے ڈٹھا کولو گزرے آئے راہب بازو نہ پیا راہب میرے نانے دے دربار وچ میں بھی موجود ہوا میرا نانا بھی موجود ہوئے تے تو روندہ ہویا والے سرکار میں نوی تھے جاندہ کوئی نہ میرا وکیل ہی کوئی نہیں میں ایڈی وڈی بارگاہ وچ بغیر وکیل دے اس واسطے گیا میں بالکل مختصر پیا کرے نہ واقعہ تیرے بچیاں نو بھی یاد میں نے جاندہ کوئی نہیں حسین فرمائندن جس دا کوئی نہ ہوئے اس دا میں حسین بازو نہ پیا نانے دے کول گھنائے ہیں نانا نبی اگر اس دے مقدران دے وچ اولاد لکھی ہوئی ہوئے آتے اتھے کیوں آوے ہاں نہیں بھی تے عطا فرماؤ نبیاں دا سردار نبی حسین دے پاسے دیکھ کے فرمائندن حسین اولاد تا اس نو میں بھی دے سکتا ہوں کیوں نہیں دیتی نبیاں دا سردار نبی فرمائندے حسین میں اس مسافر دے دل دے وچ تیری محبت دی بنیاد رکھنی چاہتا حسین تو عطا کر میں آمین کرنا 7 پتر عطا کیتے سردار ملائکہ جبرائیل نے لوح محفوظ دی تختی پہلے بھی ڈٹھی آئی کوئی نہ لکھے ہو جدہ حسین عطا کیتن فوراً لکھیج گئے لوح محفوظ دیاں تختیاں تے قسمتاں لکھنیاں یا لکھانیاں حسین جانے پہلے کوئی نہ لکھے ہوئے حسین بادشاہ دیتن لکھی گئے سردار ملائکہ جبرائیل نے خالق دے مخاطب ہو کے عرض کیتی ہے میرا مالک خالق میری جرت نہیں جو میں تیرے کماں دے وچ کوئی دخل اندازی کراں لیکن میرا مالک تیرا قانون اٹال لے تیرے فیصلے اٹال لیں مالک تیرا قانون بدل نہیں سکتا آج تیرا قانون بدل نہیں گیا
اے کیوں بدلے آئے؟ جبریل سوال کیتا ہے، آواز قدرت آئیے، قانون بندا تے چلدا ویران دے، قانون بندا تے چلدا ویران دے، انج دا سفارش نت کوئی آندے، انج دا سفارش نت کوئی آندے، میں اٹھا دیتن خدای دے سارے بین ہے، میں اٹھا دیتن خدای دے سارے دین ہے، حسین کر اندے مقدرت حسین ہے۔ بس پڑھ لیا جتنا پڑھنا ہا۔ 28 رجب نو پیو اکبر دے کیتی بھین دے نال سلائے، سیدہ دے بوکھی بن گئی دین اتے کی کرنا ہے آن دے مائے، رو پیو شالا دنیا دے کسے غم وچ نہ رو میں، ڈیرے دار قدیمی ازادار سیدزادہ سلائیں یا مشورے یا پیو پتران دے نال کریں دن، بھائی جان یا بھیرا بھیراواں نال سلائیں کریں دن، تے جس دے عباس جیسے بھیرا موجود ہومن، اکبر جیسے تے قاسم جیسے پتر موجود ہومن، پترہ تے بھیراواں دی موجودگی دے وچ حسین بادشاہ نے بھیراواں تے پتران دے نال مشورہ نہیں کیتا، کہیں دے نال مشورہ کیتا ہے 28 رجب نو پیو اکبر دے کیتے بھین دے نال سلائے، سیدہ دے بوکھی بن گئی دین اتے کی کرنا ہے آن دے مائے، دور حاضر دا مسلمان تو کیا جانے دین کے ڈاؤکھا بچے آئے، او بوکھی بن گئی دین اتے دے مشورہ آن دے بہن کو مشورہ لے آتے، بہن جواب کیڑا دیتا ہے، ادھا پیزا سین فرمایا تیکو آدھنے ساوانا ویرون تو گھبرائے، بی بی آدھی ویر حسین جے پتر وڈتیاں دین نا بچیا دے سامادی پاک، بسم اللہ بڑے دردالے ازادار جی، آدھا پیزا سین فرمایا تیکو آدھنے ساوانا ویرون تو گھبرائے، ہو جے پتر بھی دتیاں دین نا بچیا دے سامادی پاک ردا، سرکار حسین دی آواز آدھیے بھیڑ دین تے اوکھی بن گئی ہے، مشورہ دے، بی بی دی آواز آدھیے ویر حسین میں ہاں آدھی بھائیوال تیرے نال وطن چھوڑے سا، ہائے ویر حسین جے میں پتران دی جوڑی قربان چاکی تی تے بھلا ساڑے نانے دا دین نہ بچی، او جوان بزرگاں بھائیاں او سرکار حسین دی آواز آدھیے نہیں بھین ای تا ساڑے نانے دا دین نہیں بچدا، بی بی دی آواز آدھیے ویر حسین جے میں ماں دی چادر قربان چاکی تی تے بھلا واتی ساڑے نانے دا دین نہ بچی، سید دی ڈھا نکلیے حسین فرمین دے نہیں آلیا بھین اجوی نانے دا دین نہیں بچدا،
سرکار حسین دی آواز آدھی ہے بھین دین نہیں بچدا، بی بی دی آواز آدھی ہے ویر حسین وات رو نہیں جو تیرا رومنا میں نو چنگا نہیں لگدا۔ ہون آپ چا دسا ساڑے نانے دا دین کیویں بچی، سیدہ دا ہر چوک تے پتھر وجھلنے پوس بھر جائیاں نال رلا کے، سیدہ دے 9 میل بھی پیدل ٹرنا پوسی ہاتھ الٹے بہن بنھا کے۔ ہاں شاءاللہ دنیا دے کسے غم میں چلا رو میں بھائی، او 9 میل بھی پیدل ٹرنا پوسی ہاتھ الٹے بہن بنا کے۔ پھر نانے دا دین بچوے سی، سیدہ دے نہیں، بی بی آدھی کیویں بچی، سیدہ دے 9 گھنٹے وچ دربار دے کھڑ سے میری دے زخمی نو چاکے، سیدہ دے بچ دین ویسی جڑا بھین میری آسے شام دی قید نبھا کے۔ بھیرا دی گل سن کے، گل یاد ہے نا کڈا دی گل ہے، 28 رجب دی دیگر شہر مدینہ سن 60 ہجری 28 رجب دا دن دیگر دا ویلے جناب جعفر تیار دا ویلے تے علی جے بادشاہ دی تھی سوالی برکی آئی، او پردادار سوالی بڑھ کے آئی بیٹھی ہے، جے ساری زندگی دے وچ نہ کدی ماں آگے سوال کیتا ہے، نہ کدی پیو اگو سوال کیتا ہے، تے نہ ہی کدی کوئی شے بھیراواں کولو منگی۔ آج کرنا ہے سوال، اوے اپنے شوہر دے اگے تائی واسطے میری سین مسنت نہیں زمین تے آ بیٹھی ہے، لیکے کھٹیں دی بیٹھی ہے تے اپنے یہاں پہ سچیں دی بیٹھی ہے، زینب تو کجا تے سوال کجا، بڑے حوصلے نال بھی میں ایک وین پڑھنا ہے تے گھر تے رومنا ہے، روندی بیٹھی ہے تے سچیں دی بیٹھی ہے، میں سوال کی میں کرا، جناب عبداللہ نے بستر بیماری تے آرام کیتا ہویا ہے، دید جو پئیے، جناب عبداللہ تڑپین ایویں ہاتھ دراز کر کے فرمائیں زہرا دیدی عباس تا زندہ ہے، عباس دے جیدیاں رو دے کیوں ہو؟ ہون میری شہن نو سوال کرنے دا موقع مل گئی، بابا زوار شاہ جی جٹا جناب عبداللہ فرمایا ہے عباس تا زندہ ہے، عباس دے جیدیاں رو دے کیوں ہو؟ ہون میری شہن چاچے جائے دے چہرے دے پاسے نہیں ڈٹھا، قدمات دید کی دیئے، قدمات دید کر کے بی بی دی آواز دیئے، پیا نان کا شہر چھوڑیندہ ہے، تے آج رات نو چان زہرا دا، تے وطا بند دروازے کردہ ہے، رو رو کے پیو سغیر آدھا۔ چاچے جایا کوئی پتہ ہوئی میرا بھیرا وطن پہ چھوڑیندہ ہے، جناب عبداللہ فرمائیں دن تو اپنے دل دی منشا ڈسا، او وطا بند دروازے کردہ ہے، رو رو کے پیو سغیر آدھا۔ جناب فرمائیں دن میں جاندہ تیرا بھیرا وطن پہ چھوڑیندہ ہے، زہرا دی دی تو اپنے دل دی منشا ڈسا، بی بی یادی میں نال بھیرا دے ونجنا ہے، وہ مینو حکم ہے اپنی مادہ، بی بی یادی میں نال جو ہو سا امت تو مگسا، 9 لاکھ وچوں کفن بھیرا دا۔ تو شرما کے بیٹھا رو نہیں یار، علی دی دھی دا بین، او میں نال جو ہو سا امت تو مگسا، 9 لاکھ وچوں کفن بھیرا دا۔
ٹھہرو آخری وین جناب عبداللہ دی آواز آدھی ہے زہرا دی دی تھوڑے علم وچ نہیں جو سفر کیویں میں جاندہ تھوڑے مزاج دے لائق آب و ہوا کربلا دی نہیں ہن میری شین سمجھی ہے جو چاچے جایا اجازت نہیں دینا جلدی دے نال قدماتے ہاتھ رکھیں ہولے ہولے آواز آجے چاچے جایا ہکتا میں نو ماں دی وسیعت ٹوچھا میں پھرا دے بغیر زندہ نہیں رہ سکتی او چٹی داری آلے بزرگاؤں جناب عبداللہ دی آواز آدھی بسم اللہ منجو ویر دے رلے زہرا دی دی جس شاید ضرورت ہے نال گھنوان بی بی دی آواز آدھی چاچے جایا شاءاللہ قیامت تک گھر وسدہ رہا میں نو کس شاید ضرورت نہیں جس وین واسطے محنت کر آیا کس شاید ضرورت نہیں پر پئیے میری سین چند قدمات گئی علی بادشاہ دی دی بابا سہی جناب عبداللہ دی آواز آدھی زہرا دی دی بھئی تک کوئی شاید نہیں میں گھن دی لیکن یاد رکھے پنجا ملکان دے وچ میرا رقبہ ہے پنجا ملکان دے وچ مصر وچ میرا رقبہ یمن وچ میرا رقبہ عراق وچ میرا رقبہ زینب غور دے نال سن شام وچ میرا رقبہ بابا جی جڑا شام دا نام آیا ہے ہن میری شین جلدی دے نال واپس بلی گئے جناب عبداللہ دے کول آ کے بی بی یادی حقدار سمجھ کے آن دا بابا کرتا ہے کچھ امداد بی بی یادی میں نہیں آتی پنجا ملکان دی چاہ بخش میں کو جائے میں پنجا ملکان دی شاہی نہیں منگنی اچھا بی بی یادی میں کو بابا میرا دسدہ ہوتا ہے برنے شام دے راتے بی بی یادی جڑا شام وچ تیرا رقبہ ہے اتھوں کبر دی میں